بسم اللہ الرحمن الرحیم۔ ایاک نعبد و ایاک نستعین۔ امید کرنا سب میرے ویر، یوٹیوب فیملی سارے ٹھیک ہون گے، خیریت نال ہون گے۔ لو جی، آپاں رات دے پتریاٹے، تہانوں دسیا سی پتریاٹے جانا ہے تے ایتھے پہنچ گئے دربار پیر عظمت دی، پیر عظمت علی شاہ، اوہدی دربار تے۔ تے آہ ہن اٹھے ساں، اجے منہ وی نہیں دھوتا تے میں کہیا یار بیلیاں نال پہلاں گپ شپ لا لئیے۔ تے اسی آہ ہن ذرا اٹھ شٹھ کے، دوسرے تے گئے نیں ذرا پھرن ٹرن واسطے، تے میں ہن اٹھیا واں تے میں کہیا یار بیلیاں نال حال احوال کر لئیے تے تہانوں تھوڑا جیہا باہر دا ماحول وکھا لئیے، فیر بیلیاں کول چلنے آں، اوہناں نوں وی ملنا جلنا۔ صحیح ہے۔ ایہہ جی ویکھ لو ماحول پورا، پوری زبردست آ۔ ہن آ کے بارش رکی ہے، بارش بہت ہون ڈئی سی ایتھے۔ آہ ہن بارش رکی، رات دی بارش ہون ڈئی سی، سردی بڑی سی۔ تے آہ ویکھ لے اُتے اسی کھیس جیہا لپیٹے نہیں، ایہہ وی شکر ہے کھیس چک لیاندے سن، نہیں تاں ایہہ وی نہیں سی لیاؤ۔ تے چنگا کیتا جیہڑا کھیس جیہا لے آندا تے لپیٹ لپوٹ لے آندا۔ تے اللہ خیر کرے، موسم وی ٹھیک ہے۔ تے بیلیاں ول چلنے آں وی بیلی کی کردے پھردے نیں، اوہناں نوں جا کے ملدے جلدے آں۔ اس توں بعد فیر ویکھنے آں کدوں نکلنا واپسی واسطے۔ ہاں جی، کی حال چال اے؟ کتھے پہنچ گئے او؟ بس اجے تے ایتھے ہی بیٹھے آں، جتھے باندر نہیں رہندے۔ آہو۔ ایتھے بیٹھے آں۔ اچھا۔ باندر تے اگوں توں کہو گے وی اسی جانا۔ اگوں فیر جے قسمت چ ہویا تے انج ہی باندر نہیں بندے، فیر کسے بندیاں وانگوں آواں گے۔ نہیں، ہن ہویا کی اے؟ بس ایڈا ہویا کی اے، باندر بنے پئے، پتہ ہی کوئی نہیں کدھر جانا ہے۔ اچھا۔ آہو۔ ایہہ تینوں دسیا نہیں سی وی اسی اوتھے مری چلے آں؟ دسیا کتھوں، ساڈا منہ بنھ گیا اللہ دا اے۔ اچھا۔ ہاں، پٹی لائی سی منہ تے۔ پتہ ہی نہیں۔ ایتھے جانا، اسلام آباد جانا، کدی کہندے سی بہاول نگر جانا، فیر جدوں بہاول نگر آئے فیر نہیں یار اسلام آباد جانا ہے۔ اچھا۔ جدوں اسلام آباد آئے تے فیر آہندے نیں نہیں یار تھوڑا جیہا اگے جانا ہے۔ اچھا۔ ہاں جی۔ ایہہ تے مری توں وی اگے تر گئے اسی۔ ہاں۔ آہو۔ ہن ایتھے انج کیوں بیٹھا، کی سردی لگن ڈئی؟ سردی بڑی لگن ڈئی اے، بارش پین ڈئی اے۔ اچھا۔ لتاں برف ہوئیاں پئیاں نیں، جے ہتھ دھونے آں تے انج ہی لگدا جیویں برف چ دھونے آں۔ نہیں، میں لا موسم کڈا پیارا ہے۔ بڑا زبردست۔ آہو، نہیں تاں تیرے والا تاں کم جیہڑا ہو گیا سی۔ VIP موسم۔ لتاں ہی نہیں نا آسرا کر۔ آ جی اسی پتریاٹا شہر آ گئے آں۔ ٹھیک ہے، ایہہ سامنے دربار ویکھ رہے ہو، آہ جیہڑا، اس دربار تے اسی پہنچنا سی تے ساڈا جیہڑا ماما نا، اوہنے سانوں نہیں دسیا وی آپاں دربار تے چلے آں تے اوہ ہے فلانی جگہ تے۔ سانوں تے ایہہ وی نہیں سی پتہ وی اوہ ایتھے وے۔ بڑی اوکھی لبھی دربار۔ بہت اوکھی۔ دربار بڑی سوہنی ہے۔ ہاں، دربار ماشاءاللہ۔ دربار بڑی سوہنی ماشاءاللہ، تے اللہ نے بڑی سوہنی بنائی ہے تے اچے تھاں تے بنائی۔ ہاں۔ تے انج ہی لگدا جیویں ادھ اسمان دے اُتے ہے۔ نہیں، ہن تہانوں فیر چیئر لفٹ تے بٹھائیے؟ اوہ تاراں والی تے؟ آہو۔ نہیں، مارنا جے لٹکا کے۔ کیوں، کی ہوندا اوتھے؟ اوہ انج جدوں لمے پاندے نیں نا، ہاں۔ بس فیر اودوں جان ہی نکل جاندی۔ ساہ اک اوتھے ہوندا ہے، اک تھلے۔ اچھا۔ ہاں، ساہ اک اندر اک باہر۔ نہیں یار، انج نہ کر۔ انج ہی آ، ویکھ، ایہہ بجلی والی تاراں نال مارنا جے۔ یار، کتھوں دنیا ساری بہندی اے۔ نہیں، اوہ بجلی نال تھوڑا مارنا جے، انج مرے پئے۔ حد نہیں کر چھڈی توں۔ اوتھے تینوں کاہل وی بہت سی، میں جانا، میں جانا۔ مینوں پتہ سی وی اسلام آباد جانا ہے کہ بہاول نگر جانا ہے۔ تسی آکھیا سی بہاول نگر جانا ہے۔ آہو، تے ہن ویکھ آہ کی ایتھے ایڈا سوہنا موسم۔ ماشاءاللہ سوہنا ہے گھر دا، زیارت ہو گئی ہے، بڑے سکون ہے، جسم وی ہولا ہو گیا۔ ہاں جی۔ پر اوہ میرا مطلب ایہہ تے نہیں وی تسی اونج ہی منہ بنھ کے تے لے آؤ۔ او حد کر چھڈی آ یار۔ صبح دا بہایا جے تے ہن اک پرانٹھا کے دتا جے۔ اچھا۔ آہو۔ تے اوہدے چ میرا قصور اے؟ نہیں، اوہ قصور اے نا، تے کمبل وی کوئی نہیں آ، کھیس جا دو ترے جنے، پنج بندے تے تن کھیس آندے نیں۔ اچھا۔ کمبل کُمبل لیاؤندے، کوئی پتہ سر دس دے تے سہی تسی۔ بس یار، غلطی ساڈے نہیں سی نا کرنا، پتہ سی سارا تہانوں، مامے بھانجے نوں۔ او نئیں بھائی، سانوں کاہدا پتا سی، تسیں تاں انج حد لائی۔ نئیں، تہانوں پتا سی، سانوں تاں تسیں آہ ویکھ لو جی، آہ ہن سارا الزام ساڈے تے لائی آؤندا ای۔ نئیں ہے ایہہ الزام، تینوں پتا سی چنگا بھلا، توں مار چھڑیا ای مینوں۔ او تینوں ایڈی سوہنی جگہ وکھا چھڑی اے ہجے۔ شکر اے الحمدللہ، آہو۔ بڑی سوہنی جگہ ماشاءاللہ۔ ایتھے لوک جی ایتھے میں تے مینوں تسیں چھڈ ای ایتھے دیو۔ چھڈ تینوں ایتھے چھڈاں گے، ٹینشن نہ لے۔ تسیں ایتھے ای چھڈ دیو۔ آہو۔ آہ ویکھ لو جی، سکول دے بچے ساڈے۔ ہاں، بچے جان ڈئے نیں۔ ہاں۔ ہاں۔ سکول وی ہے۔ چنگا فیر۔ آہو۔ ویکھیا جے نکے نکے بچے پہاڑی علاقیاں دے وچ۔ کبوتر ہے نیں ماشاءاللہ۔ کبوتراں ایتھے اوہناں نوں دانا شانا پاواں گا۔ ایہہ جی بس ایتھے ای رہواں گا، صفائی کراں گا دربار دی۔ پتریاٹا شہر اے جی، چیئر لفٹ دے کول اسیں آئے آں، ٹھیک اے۔ تے رات مثلاً بیلیاں نوں نئیں پتا رہیا وی ساڈے نال ہوندی کی پئی اے سفر دے وچ۔ تے اودوں پتا لگا جدوں ایتھے آ کے اسیں بریک لائی اے تے ایہہ ساہوں ساہی ہوئے سن، ایہناں کیہا سانوں کتھے لیا کے سٹیا اج۔ تے بہرحال سانوں ایہہ نئیں سی بتیاں پہاڑاں دے وی چمکدیاں نیں۔ ہیں؟ ہور اوتھے تارے چمکدے نیں، تارے۔ ماشاءاللہ، جدھر وی ویہنے آں، اتے چوٹی تے لائٹاں لگیاں نیں۔ ہاں جی۔ تارے چمک رہے نیں۔ بیلیاں نال گپ شپ مار آئے ساں آپاں۔ اللہ خیر کرے، اوہناں دی وی ہن تیاری اے پچھاں دی۔ تے اپنا بہت زیادہ خیال رکھیو جے۔ امید کرنا تہانوں ساڈا ایہہ ولاگ پسند آئے گا اور سپورٹ وی کریا کرو یار، ماڑے بندیاں دی سپورٹ کریا کرو، کیوں نئیں کردے تسیں؟ تے اپنا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ تعالیٰ تہانوں تندرستی دیوے، صحت دیوے اور تہاڈے بچیاں نوں وی صحت دیوے۔ تے اللہ تعالیٰ ساریاں تے کرم کرے۔ تے کل واسطے اجازت دیو، کل اک نویں ویڈیو نال آواں گے، حاضر ہوواں گے تہاڈی خدمت چ۔ تے جیویں تسیں پیار دیندے پئے او، انشاءاللہ ایسے طرح ای پیار دیو، سپورٹ کرو۔ تے تہاڈا بہت بہت شکریہ۔ اللہ حافظ۔